সালাওয়াত পড়লো বা আওয়াজে বললাম নারা তাকবীর নারায়ে রিসালাত কুল্লে মা নারায়ে হায়দারি মুমিনিন কেরাম মজলিস আজামে জো বাকি উলামায়ে কেরাম ওর যাকিরিন খিতাব ফরমায়েঙ্গে উনমে জনাব কিবলা মাওলানা আজহার আলী হায়দারি সাহেব জনাব কিবলা মাওলানা করামত আলী করামত আবাস হায়দারি সাহেব আর জনাব কিবলা মাওলানা রিয়াজ হোসেন রিদুই সাহেব আপ কিলা মিয়াঁ সিং খিতাব ফরমায়েঙ্গে আর জাকির আহলে বাইত জনাব গোলাম আবাস শাহ সাহেব আপ শাদি আল খিতাব ফরমায়েঙ্গে আপ পড়েঙ্গে নফিসো জাকিরিন পাকিস্তান কি বেহতরিন হস্তি জনাব জাকির আহলে বাইত বশীর হোসেন সালক আফ জং খানদানে আলে মোহাম্মদ পর বুলন্দ তর সালাওয়াত দুয়ায়ে যোহর ইমাম জামান বিসমিল্লাহ রহমান রহিম সালাওয়াত পঞ্চতন কদম গমে শবীর সে ভর দে বচ্চো سوالی بن کے آتا ہے اور جڑی دعا کدائی قبول نہ پئی ہوندی ہوئی نہ ہویا کر پریشان مظلوم دی مجلس چا کے جھولی پھیلا کے خلوص دے نال رو کے جس مخدومہ کونین دا میں نام پاک چایا ہے اس بی بی دا واسطہ دے کے دعا مانگی کر اللہ اس بی بی دا واسطہ رد نہیں کرتا اپنی اپنی دعا ذہن چ رکھو
ساری زندگی اس پاک خاندان کا ذکر ادب نال کیتا ہے، عقیدت نال کیتا ہے، اے عرش دے واسیاں دا ذکر ہے۔ 18 براواں دی بائن کائنات دے امیر علی دی شرما والی دھی، اکیلت القرائش خطیب آل محمد زینت آل عمران چادر زہرا دیوارس، مومن دا رونا تا کوئی اوکھا نہیں، زندہ معجزہ ہے بطور دی پاک دیدا طاہرا زاہدا بدا فاضلا ناصرا فاتح شام نہ ہویا شام سادات نو شام، شریکت الحسین حسنائن دی بھین غازی دی سائن محرومت المسرت بی بی اور مٹیات بے کرو منال محرومت المسرت اس بی بن وادر جا زندگی دوت کوئی خوشی نہ دیتھی ہو، قسمت علی دی پاک دی سیال کوٹ دے ویرت من لوگا جیڑی دنیا تے آئی رونی زندگیاں گزر گئیاں بہن براؤ دی غربت نو روندے مظلوم دا مدا خان تہاڈا مہمان دعا پہ منگنا، اے ذکر عزداری انشاءاللہ تہاڈیاں نسل اج قائم رہے، مجلس پاؤ کے جگہ کوئی سید بیٹھ میں امتی ذاکر معافی مانگ کے جملہ پہ پڑھنا اوکھا جملہ ہے، بزرگ پڑھتے آئے قسمت ماں دی اور جس بی بی دا پھرا کوئی نہیں مسلمان اور دروازے پہ آ کے مارے آئے اور جیڑی 18 پھرا منی بہن آئی اور چھتری شارج مرے میرے ابھی یہ منہ پر کر لو میں تھوڑے نبی دی بھی ساری بخشے دباؤ بڑا وسیلہ مظلوم دا غام بابا جی بندے اقرار کردے سنی شیا روندا جیڑا کوئی نقصان مولویا کل مل گیا ہے اس دین تے اکبر دی جوانی لگی ہے عباس دے بارو لگین قاسم دے سیر لگین اور معصوم بی بی دے در لگین بی بی آلیا دی عرش پر چادر لگی ہے، اجے نہ روئیے بسم اللہ جس وین واسطے محنت کرایا دعایا وین سبھی پنو میں بھی پنا دین دکھا تیر بابا جی ایک نبی دے پتر نہیں رلے جو علی دیا دیا رلیے تاریخ پڑھ کے دیکھ آدم تو پھر کے ہی دا
Okay.
سدا آباد رہو
مولا پاک کو نہیں بچیا نہیں ڈاکٹر صاحب مولا پاک کو نہیں ڈاکٹر صاحب تو بھی کر کے ہے لیکن حق تو بھی کھا گئے چار لفظ اور نے بازار حمیدیہ دیو صدا اگلے لفظ نہ پڑے ہوئی پڑ بسم اللہ عزادار تے بزرگ زہر بھی معلوم ہوندن اگر بہو اوکھا بازارے بازارے ہم اے او بازارے جس بازار حسین سینے قسم والی جوڑی تو پھلاؤ نا نہ کوئی جشن مکمل ہے نہ کوئی میلاد مکمل ہے
بادشاہ علی دی عظمت دا قصیدہ چپ ہو گئے ہو یار بولیا کرو میرے بادشاہ دے فضائل بولنا انہاں دی عظمت وچ بولنا بہت بڑی عبادت ہے نصیب والے لوگو ہر بندے دے نصیب وچ ذکر نہیں بڑے مقدر ہیں تواڈے بڑے نصیب ہیں تواڈے اے وارثاں والا دربار ہے وارث نہ ہر بندے نوں ایتھے آون دین دے نہ ہر بندہ یہ ذکر سن سکتا ہے نہ ہر بندہ یہ ذکر کروا سکتا ہے نہ ہر بندہ یہ ذکر کر سکتا ہے تو بادشاہ علی دی عظمت کا قصیدہ اونچی آواز نال سارے حضرات صلوات پڑھو ماشاء اللہ مجمع کا ہونا کافی ہو گیا ہے اپیل کرسا گھر جو ٹو رہے ہو یار ہاتھ بان کے اپیل کرسا نیاز حسین ایک ایک قدم اگر مہربانی کرو ایک ایک قدم اگے آ جاؤ مجلس کا ماحول بن جا سی اگے آ ونجو اگلی صف عبادت کا درجہ بعد ہوندا ہے ماشاءاللہ بھائی بڑے سلجھے بندے ہو پاکاں دے بڑے عقیدت مند لوگ ہو کچھ بندے اتائیں ہلے جلے نوں اتائیں بیٹھے اگا آئے نہیں ہاں ہلے جلے ہیں چلو ٹھیک سلامت رہو مولا وستر ہنے نبیوں دے سلطان دا فرمان احمد مختار دا فرمان یہ فرمان سنو تے اس تو بعد قصیدہ قاضی صاحب اللہ دعا فرما سو تواڈی جان دی وکالت کر مولا پاک ہور عزت عطا فرما نبیوں دے سلطان دا فرمان ہے احمد مختار پر فرما دے نے یائی تین چار چیزاں اور نصیب ہوئیں جڑیاں میں محمد نصیب نہیں ہوئیاں اوئے ہوئے اول نا ابنا نا سب تو پہلے اللہ نے تین وہ پتر عطا کیتے جڑے جواناں نے جنت دے سردار ہیں پھر فرمایا یائی تین بیوی او نصیب ہوئی جڑی کائنات دی عورتاں دی سردار ہے سید تن نساء العالمین ہے پھر فرمایا یا علی تینوں سورا او ملیا ہے ملیا ہے پوری کائنات دا ماشاءاللہ تینوں سورا او ملیا ہے جڑا پوری کائنات دا سلطان بن گیا آخر تے احمد مختار فرمانن یا علی آدم کو لے کے میں ختم المسلمین تک ایسا رتبہ نہ کسی نے ملیا ہے نہ ملنا ہے نہ مل سی لوگ اپنے گھر میں پیدا ہوں تو اللہ کے گھر چاہیا ہے یہ حسلام مولا پاک تو انو بستا رکھے سلوار بھائی سلوار ہکا پڑھو تے مل کے جو پڑھو میں جناب قصیدہ
ذکر دے وچ پاور اتنی ہے پتھر بلیں دن سبحان اللہ علیم والی بیٹھے ہو جوڑے نہیں خیر ہاں بھائی ماں اگر نفر شاوی ہے کہ لیکن تھوڑے ویچ وقفہ ہوئے علی دے منکر دا تو کیا جب ایک کام ضرور ہو سی کبھر پڑھ کے دیکھ لیں یہ کتا ہو سی بابا بھائی بابا تو سا کدی اتھے آبان دے نا بڑی گا گا آمنے سامنے اچھا اپنے چاچے گل باؤ مولا چاچے بھتری انو خیر رکھے مولا تو انو وسطہ رکھے جتنے آئے بیٹھے ہو مولا پاک تو انی دینی دنیا بھی پریشانی دور فرماون علی مولا دی پاک امہ اللہ دیا درنال کعبے دے پاسے اے بی بی ٹوری کوئی بندے کھڑے ہیں کعبے دے کون ایک بے دے پاسے کیا دن یسو وقت بی بی میں نو کرا پھر پڑھ دینا علی مولا دی پاک مقابل پاسے مخدوم اے کونین اللہ دے آدر نال اللہ دے گھر دے پاسے اے بی بی ٹوری اے بندے حکمہ دے پاسے کیا دن ہے یہ سب وقت بی بی نعرے مار رہے تو بے شک سارے مار سکتے بسم اللہ
अली के नाम से दिलों को सुकून मिलता है, अली के नाम से दिलों को सुकून मिलता है, अली के घर से हमें तकलीफ मिलता है। मैं आपसे अली को मानता हूँ, जुम्मे में वो जैसे अली का मोहम्मद से सुकून मिलता है। मेरे भाइयों, आज मैं एक आपको बात सुनाना चाहता हूँ। ये मेरे पास फेस पे बैठे हैं, सब इधर लोग बैठे हैं, इन्होंने मेरे साथ डेढ़ महीना वकालत की है, मैंने आपकी डेढ़ महीने जो वकालत की है। अली का एक नंबर है, वो रहेगा क़यामत तक रहेगा। ये मेरे पास ने पूछा, बट साहब ये क्या आप कर्ज कर रहे हैं? मैं क्या आपकी वकालत नहीं करता, मौला अली की वकालत कर रहा हूँ। जो मेरे साथ कर्ज करते थे उनको बात आ रही है, तो इधर इनके साथ बात करो। मैंने आपके साथ डेढ़ महीना लगाया है, सुन लो। आप लोग बैठे हो, अजमत ने पूछा था पर सब क्या मस है हमें बताओ। मैं है आप लोगों का मसला नहीं, ये मोहम्मद सजादगढ़ का मौला अली हमें सब कुछ दिया है, मैं अपने लाइन का मुकाबला करूंगा। सदका वेखो मेरे पासे जाए मलूकी
سکون بہن تے چائن کے حسین دا شکریہ ادا نہیں پہ کر دے حسین دا سلام صرف سنی شیعہ نہیں پہ کر دے کہنا ذرہ ذرہ فطرت دا ہر نظارا بہر بار شجر و سمار جن بشار شمس و کمار آدم تو لائے کے عیسیٰ تک سارے نبیان نال لائے کے نبیان دا سلطان فخر قوم و مکان مظہر ذات یزدان نور ظہور عدل انبیاء من نال لائے کے اولیاء من نال لائے کے اوصیاء من نال لائے کے غوثہ قطبہ جاگیر بس کرو ارے توحید پہ شبیر نے اتنے کرم کیے اتنا بڑا خدا کو بھی شبیر بس کرو شبیر بس کرو سبحان اللہ اسے حسین دی دکھی بھین چٹے دنوں لپی گئی ہے کافی پڑ گیا ایک دو ہے زندگی کا کوئی پتہ نہیں کس موڑ سے مکوئی تھوڑی ساری بخشش کا بہت بڑا وسیلہ ہے یار مسئلہ بھی سنا سکتا سا میں ہاتھ پتی کھڑا نہ بھی کیا ایک آنسو یا ہوئے نا عقیدے والا ذاکرہ کاظمی صاحب کی بلا یہ ضروری نہیں سینکڑوں کی تعداد ہے ہزاراں دی تعداد لوگ اٹھ اٹھ کے ماتم کر کے رومن پاک مسافر شام بی بی پھر دعا کر دیے نہیں بابا دو مومن دو زدار دو مکانی تنہائی چبائے کے مضمون دی غربتن رو رومن او بی بی دعا کر کے ٹر وین دیے جڑی بھرا دی لاش تو جھنکا جھل کے شام گئی جڑی ادی حسین میں نو سمجھ نہیں پڑی آن دی تو ہیں تا میرا سکا بھرا مسلمان میں کتا دی لاش تے رومن کیوں نہیں دین دے مولا جان دا ہے نہ کسے پڑھنے لے دو کوئی کمال ہے نہ کسے سننا نہ لے دا یہ ذکر کسے دا محتاج نہیں تو ساسا ذکر دے محتاج ہے اپنا مقام دیکھ تو جو گھر بار چھوڑ کے آئے ہیں بچی ہم نہ لے کے اپنی شریف دھیاں بہنا پردادار نہ لے کے مظلوم دی مجلس وین کر کے روندا بیٹھا ہے اپنا مقام دے مولا دے پاک ممبر دی قسم ہے تواڈے واسطے بتول دی پاک دی مقتل کھڑو کے دعا منگی ہے آخر نہ حسین او میرا مظلوم بھرا او میرا کہن کچھ نہ آکھن والا ویرون او میرا بھجدے گھوڑے تو اوکھا لہن والا ویرون حسین میں تو کوئی نہیں پھر رون دینا میں علی دی دھیو کہ تیرے مقتلے کھڑو کے دعا پر منگ دیا اللہ ایک ایسی قوم پیدا کر سی جس قوم دے بچے تیرے اصغر دی معصومیت میں حسین جس قوم دے جوان تیرے اکبر دی جوانی میں حسین جس قوم دی عورتا تیریا بھینہ دے پردے میں حسین کوئی عجیب رشتہ ہے بھین تے برادا پوری کائنات دید مار کے وے لکھا بھرا گزرے حسین دنیا تو لکھا بہنا گزری حسین لیکن زمانے دید مار کے ویکھو حسین جیسا بھرا کوئی نہیں بی بی زینب جی بہن کوئی نہیں میرا دل میں ایک وین پڑا کربلا ٹلے رہن بھی اتکھڑو کے کافی سارے مولا دے مدہ خان بھی ہیں بہت سارے زہرین بھی ہیں بابا جی اس چاہتے کھڑو کے قبلہ کاظمی صاحب
اس جاتے کھڑو کے میں وین پڑیا جتا علی دی تھی سر تے قرآن چاہ کے آدھی رہی ظالم نہ مار میرا تسا بھرا ہے او میرا مظلوم بھرا ہے او میرا غریب حسین جیسا بھرا گھوڑے تو لاندا پیا ہے بی بی آلیا جیسی بھین دروازے پہ لاندی باقی تو نے مظلوم آقا ہے گل کیتی ہے سنا مجھے بھین بابا جی عرض بیا کرنا چار سال دیا ظالمہ دائے ہوں گی پھر